اسانو کے پتا کیڑی مسجد تے کے کلیسے تے کیڑے مندر اساں محبت دی میم کٹ کے تے ہین دے کے تے دال لا کے خدائے احمد دی حمد کیتی اساں تا پکھواں نو پیار کیتا اساں تا جنگلاں نو سینے لایا اساں تا دریا دا گھوٹ چ بھریا اساں تا ریتاں تے سجدے کیتے اساں نہ ڈٹھا اساں نہ سنیا اساں نہ بولے اساں کٹیجے اساں مریجے اساڈی ہڈیاں دا سرما بن کے ہوا دی اکھ وچ پویندا وتیا اسانو کے پتہ کون نیوٹن تے کیڑے حرکت دے فارمولے اسانو کے پتہ کون نیوٹن تے کیڑے حرکت دے فارمولے اسانو پتہ ہے جو سیدھا ونجنا ہے نیو کے ٹرنا ہے تے اکھ نہیں پٹنی اسانو کے پتہ ریڈ بلڈ سیل وغیرہ کے ہے اسانو کے پتہ ریڈ